السلام علیکم، کی حال چال ہے بھراواں دا؟ خیریت ہے؟ تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہویا حق نواز تابش۔ تساں ویکھدے پئے ہو میرا یوٹیوب چینل پنجابی رونقاں۔ تے میرے چینل نوں لائک تے سبسکرائب لازمی کیتا کرو تاکہ ہر آون والی نئی ویڈیو بھراواں تک پہنچ سکے۔ تے انشاءاللہ میں روزانہ نئی توں نئی ویڈیو لے کے بھراواں دی خدمت وچ حاضر ہوندا رہساں۔ چلو ملک تاں درد صراف نہ سہی، گھٹ توں اے بندے لاونا مل نہ۔ چلو ملک تاں درد صراف نہ سہی، گھٹ توں اے بندے لاونا مل نہ۔ برے وقت اچ وعدہ زندگی دا، تہاڈی ذات نوں ونجنا بھل نہ۔ جے بخت پرائے دی چمک نہ ویدھوں، میرا پورا ہوونا گل نہ۔ بھاویں دشمن پتھر مریندے رہندے، توئیں سجن الارنا پھل نہ۔ حاجی امیر عمر خان مزاری صاحب، حال مقیم سعودی عرب، تہاڈی نذر کردے پئے آں۔ اج کل کدے بیلی وسدے پئے او، دل میں مسکین دا موہ کے۔ تہاڈی شاہی ای تہاڈے نوکر دے، پئے دینہہ نبھدے رو رو کے۔ کیہڑا فائدہ ہے زلفی سانگیاں دا، پئے ملدے ہاں لوہ لوہ کے۔ چھڑی شکل وکھا کے نے راضی، افسوس گواڈھی ہو کے۔ اللہ پاک دی ذات جے فرق نہ گھتے، گھر دشمن دو نہیں سکدا۔ میری نیت تے صدق یقین دا کوٹھا، کسے موسم چو نہیں سکدا۔ تیتھوں وکھریاں کوئی بندہ دنیا تے، دل درد دا موہ نہیں سکدا۔ تیرے آلی جاہ کسے ہور نوں دیواں، توبہ توبہ ہو نہیں سکدا۔ بھاویں پیڑاں اندر نوں کھا چھڈیا اے، دکھ کہے نوں دسدیاں ڈٹھئی۔ ازمائش دے نیزے جھل جھل کے، مینوں پیڑی چوں نسدیاں ڈٹھئی۔ وت جدن دا درد اجاڑیا ہئی، کسے ٹیک تے وسدیاں ڈٹھئی۔ ایہو آکھیا ہا یار ہوندا وت، مینوں مڑ کدی ہسدیاں ڈٹھئی۔ شامی وطن توں ٹردے سجناں دے، پلو ہنج توں وت وت پھدے۔ تساں نہ ونجیا اے ساڈی کائی نی نبھنی، وڈے عاجزی دے ہتھ بدھے۔ انہاں کنڈ کیتی اکھیں حد بھن چھوڑی، اساں رو رو ہو گئے ادھے۔ غربت وچ کھڑیاں سنگتاں دے، ظل وگھرا کھوج نہ لدھے۔ میرے محسن، میرے مہربان، میرے عزیز سردار فیاض خان بلوچ صاحب دی فرمائش آئی، چک نمبر 107، ضلع سرگودھا، انہاں دی نذر کردا پیاں۔ جیہڑی گل دا ہول مریندا ہا، اوہیا نال غریب دے ہو گئی۔ چلی نفرت دی تلوار اچانک، کر مان دے ٹوٹے دو گئی۔ جیہڑی گل دا ہول مریندا ہا، اوہیا نال غریب دے ہو گئی۔ چلی نفرت دی تلوار اچانک، کر مان دے ٹوٹے دو گئی۔ گھر اجڑیا ویکھ کے لگدیاں دی، اکا آمد و رفت کھلو گئی۔ ہچھا رب لئی وسیں لگدیاں دی، مینوں درد سیاپتاں ہو گئی۔ واہ قسمت سگویں موڑ وکھائے نی، جیہڑیاں سن کے مندے ناسے۔ واہ قسمت سگویں موڑ وکھائے نی، جیہڑیاں سن کے مندے ناسے۔ میتھوں اچنا چت چھڑوا سٹیو نی، سجناں دے وسدے پاسے۔ ہن ہنجواں نال بھریندا وطناں، اکھیاں دے خالی کاسے۔ ارمان دی بلدی اگ دے وچ، دیوے درد نوں کون دلاسے۔ اللہ پاک دی ذات جے فرق نہ گھتے، گھر دشمن دو نہیں سکدا۔ میری نیت تے صدق یقین دا کوٹھا، کسے موسم چو نہیں سکدا۔ تیتھوں وکھریاں کوئی بندہ دنیا تے، دل درد دا موہ نہیں سکدا۔ تیرے آلی جاہ کسے ہور نوں دیواں، توبہ توبہ ہو نہیں سکدا۔ فرمائش آئی میرے محسن سردار حاجی امیر عمر خان مزاری صاحب دی۔ وطناں دیاں رونقاں بیلی واپس لایا، ہن دل پردیس توں چا لائے۔ ہک وس نہیں اوڈھر اکھیاں دے، دوئے بھارے بھار چوا لائے۔ میرے صبراں دے کشمیر وچوں اودر دی فوج ہٹا لائے۔ تینوں جگ لجپال سدیندا وسیں، گل درد غریب نوں لا لائے۔ سانگا جدن دا بنیا ہک تاں دس، کیہڑا عہد وفا نہیں کیتا۔ بھاویں توں لا غرض تعلق دا، کوئی فرض ادا نہیں کیتا۔ میں تاں اس احساس توں قسم خدا دی، کوئی حکم قضا نہیں کیتا۔ توں سجن نوں اے ارمان نہ رہے، میرا درد حیا نہیں کیتا۔ اساں رلنا ای ہا تے وت پھٹنا ای ہا، اے بھوگ وی ہن نصیب اچ۔ پر رسم تاں کائنا ہئی ساڑن دی، لجپالاں دی تہذیب اچ۔ میرے سٹن دا صاف اعلان چا کیتے ای کل دشمن دی تقریب اچ۔ غربت توں وکھرا دس سگنا ایں کیہڑا نقص آ درد غریب اچ؟ اج ناں سہی وسدے ویلیاں دا ہک خاص حبیب سدیندئی۔ جیہڑا کہیں توں پہلے ہوندا ہا او ڈھیر قریب سدیندئی۔ موجودہ حال تے شاہ دا مخلص بدبخت نصیب سدیندئی۔ جتھوں نکھڑ کے نندر نہ آندی او درد غریب سدیندئی۔ اللہ حافظ۔